غور کرو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو اللہ دے نبی پاک دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والو مسلمانوں رب کائنات نے اپنے قرآن اندر اعلان فرمایا اللہ فرماتے نے یا ایھا الذین آمنوا لا تبطلوا صدقاتکم بالمن والعذا کالذی ينفق مالہ رئاء الناس ولا یؤمن باللہ والیوم الآخر اللہ فرماتے نے اے ایمان والیو لا تبطلوا صدقاتکم اللہ اکبر اللہ فرماتے نے مسلمانوں اپنے صدقہ خیرات نو اپنے مال نو اللہ اکبر احسان کر کے تکلیف دے کے ضائع نہ کرو باطل نہ کرو کالذی ينفق مالہ رئاء الناس اس بندے دی طرح جڑا بندہ اللہ اکبر مال خرچ کر دے لیکن ریاکاری کر دے مسلمانوں ریاکاری کرنے والے بندے دا اللہ کوئی بھی عمل قبول نہیں کرتا اللہ نمازاں برباد کر دے اللہ زکاتاں برباد کر دے اللہ حجاں برباد کر دے وہ لوگوں نماز پڑھیا کر اللہ نو راضی کرنے واسطے حج کریا کر اللہ نو راضی کرنے واسطے اللہ دی قسم زکات ادا کریا کر اللہ نو راضی کرنے واسطے صدقہ خیرات کرنے اللہ نو راضی کرنے واسطے نہ کہ لوکاں نو راضی کرنے واسطے اوے لوگوں کل قیامت والا دن ہوئے گا اللہ اکبر ریاکاری کرنے والے لوگ اللہ دی قسم دنیا دے دکھلاوے دیاں نمازاں پڑھنے والے لوگ دنیا دے رہ کے اللہ اکبر ریاکاری والے اعمال کرنے والے لوگ لوکاں نو دکھا کے نمازاں پڑھنے والے لوکاں نو دکھا کے صدقہ خیرات کرنے والے لوکاں نو دکھا کے قرآن پڑھنے والے لوکاں نو دکھا کے اللہ دی قسم نیکیاں کرنے والے مسلمانوں لوکی راضی ہو گئے نے پر رحمان ناراض ہو گئے آئیے ذرا غور کیجئے حضرت شفیع الاسبغی رحمت اللہ علیہ آپ فرماتے نے میں مدینے اندر داخل ہویا ماں ایک بندے جدے قریب بڑے لوگ کھڑے نے گلاں باتاں ہو رہیاں نے حدیثاں بیان ہو رہیاں نے جدوں لوگ گھروں کری چلے گئے اپنے گھر اندر چلے گئے نے تے میں اس بندے نو آکھیا اوے اللہ دیا بندیاں تو کون ہے تیرا نام کی ہے آندہ میرا نام ہے ابو ہریرہ میں نبی پاک دا عظیم صحابیاں میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولوں براہ راست حدیثاں سنن والا حدیثاں یاد کرن والا ابو ہریرہ مسلمانوں اے اللہ دا ولی کہندا ہے حضرت ابو ہریرہ جی حج میں تواڈے کول ایک سوال کرنا چاہنا وا حضرت ابو ہریرہ فرما دے نے کیڑا سوال کرنا وے اللہ اکبر انہاں نے آکھیا ایک چیز دا جواب دیو نا کوئی ایسی حدیث سناؤ نا جڑی تسی اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام کولوں براہ راست سنی ہووے اللہ اکبر براہ راست سنی ہووے جدے اندر کسی صحابی دا واسطہ نہ ہووے مسلمانوں انج کر کے حضرت ابو ہریرہ فرماندے نے میں تینوں حدیث بیان کراں گا ضرور بیان کراں گا حضرت ابو ہریرہ نے انی گل کیتی کہ غش کھا کے زمین تے گر جاندے نے پھر ہوش آئیں گے پھر ہی سوال کیتا اللہ آندے نے میں براہ راست اللہ دے نبی کول جڑی حدیث سنی ہے میں ضرور بیان کراں گا انی گل کیتی کہ پھر زمین تے غش کھا کے ڈگ جاندے نے کافی دیر تو بعد ہوش آیا تیسری بار ہوش آیا حضرت ابو ہریرہ مسلمانوں
یہ اللہ دا ولی کہندا ہے حضرت ابو ہریرہ نو ہوشاں دتیاں گئیاں کافی دیر تک حضرت ابو ہریرہ نو میں کندھا دے کے کھڑا رہیا پکڑ کے رکھیا جدوں حضرت ابو ہریرہ نو صحیح طرح ہوش آئی ہے میں آکھیا ابو ہریرہ ایسی حدیث بیان کرو جڑی تسی اللہ دے نبی علیہ السلام کولوں براہ راست سنی ہووے مسلمانوں حضرت ابو ہریرہ فرماندے نے ہاں اللہ دے نبی کولوں میں ڈائریکٹ حدیث سنیں گے براہ راست حدیث سنیں گے جدے اندر اللہ دے نبی علیہ السلام نے فرمایا کل قیامت والا دن ہوئے گا کل قیامت والا دن ہوئے گا اللہ اکبر اللہ تینہ بندیاں تو جہنم دی آگ دا عذاب شروع کرے گا جہنم دا آغاز تینہ بندیاں تو کیتا جائے گا اللہ اکبر اللہ تینہ بندیاں تو آغاز کیتا جائے گا مسلمانوں وہ تین بندے کیڑے نے ایک بندہ دن رات قرآن پڑھن والا قرآن دیاں تلاوتاں کرن والا قرآن نو اچھے طریقے دے نال پڑھن والا مسلمانوں حضرت ابو ہریرہ فرماندے نے اس بندے نو اللہ نے اس قرآن دے قاری نو اللہ نے جہنم دی اگ دا بالن بنا دینے اللہ نے جہنم دی اگ دا بالن بنا دینے اللہ اکبر اللہ حضرت ابو ہریرہ نو سوال کیتا ابو ہریرہ ایک ہی وجہ ہے قرآن پڑھدا رہے گا اللہ اکبر اللہ لوکاں نو قرآن دیاں تعلیماں دیندا رہیا خیرکم من تعلم القرآن وعلمہ قرآن پڑھن والے بہترین انسان نے قرآن دیاں تلاوتاں کرن والے بہترین انسان نے پر ابو ہریرہ تسی کیڑی گل کر دے گو کل قیامت والا دن ہوئے گا اس قرآن دے قاری تو جہنم دی آگ نو بڑکایا جائے گا جہنم دی آگ دا آغاز کیتا جائے گا ابو ہریرہ ماجرا کیے حضرت ابو ہریرہ فرماندے نے وہ سوال کرن والے گا اے قرآن تے پڑھدا رہے گا پر رحمان نو راضی کرن واسطے نہیں اللہ لوکاں نو راضی کرن واسطے دکھلاوے دیاں تلاوتاں کردا رہیا دکھلاوے دا قرآن پڑھدا رہے گا دکھلاوے دا قرآن دی تعلیم دیندا رہیا مسلمانوں آج اللہ نے سزا کی دیتی گے آج اللہ نے جہنم دی آگ دا آغاز اس قرآن دی قاری تو کیتے ہیں اللہ اکبر اللہ تے دوسرا بندہ کون ہے جس بندے نو اللہ نے مال عطا کیتا اللہ نے دولت عطا کیتیاں تے اللہ دے رستے اندر خرچ کر دے اللہ دے رستے اندر خرچ کر دے اللہ اکبر اللہ آئیے ذرا غور کیجئے مسلمانوں اللہ دے رستے اندر خرچ کرن والا اللہ اکبر اللہ حضرت ابو ہریرہ فرماندے نے اس بندے تو جہنم دی آغاز جہنم دی آگ دا آغاز کیتا جائے گا یہ اللہ دا ولی کہندا ہے ابو ہریرہ کتنی عجیب گل کر رہے ہو اے بندہ جیڑا ہے اللہ اکبر اللہ فرماندے نے میرے رستے اندر قربان کرن والے مال کر خرچ کرن والے بندے اللہ اکبر انہاں نو جنت دیواں گا پر ابو ہریرہ تسی کتنی عجیب گل کر رہے ہو تسی کتنی عجیب گل کر رہے ہو ایتے جناب مال خرچ کرن والا دولتاں خرچ کرن والا یتیماں تے خرچ کرن والا اللہ مسکیناں تے خرچ کرن والا لوکاں دا خیال کرن والا اپنے تو ماڑیاں دا خیال کرن والا پر ابو ہریرہ اے جہنم دی آگ دا شکار کیوں بنے گا اے جہنم دی آگ اندر کیوں جائے گا اللہ اکبر اللہ حضرت ابو ہریرہ فرماندے نے اے تے خرچ کردا رہے گا دولتاں خرچ کردا رہیا رحمان نو راضی کرن واسطے نہیں لوکاں نو دکھان واسطے مسلمانوں لوکاں نو دکھان واسطے صدقہ خیرات کردا رہیا حج اللہ نے جہنم دی آگ دا بالن بنا دینے اللہ نے جہنم دی آگ اندر سٹ دینے وہ لوگوں تیسرا بندہ کیڑے اللہ دے رستے اندر شہید ہون والا اللہ دے رستے اندر قربان ہون والا اپنی جان دین والا اللہ دے رستے دے اندر مسلمانوں
اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھنے والوں اللہ نے جہنم دی آگ دا بانن بنا دینے اس شہید نو مسلمانوں اے اللہ دا ولی کہن لگا ابو ہریرہ بڑی عجیب گل کر رہے ہو اے تے شہید دی شان بڑی ہے شہید دا تے مقام بڑے شہید دی تے عظمت بڑی ہے اللہ اکبر اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے شہید دا ایک قطرہ خون دا ایک قطرہ زمین تے گرد ہے اللہ زندگی دے سارے گناہ پہلا معاف کر دیندے نے ادھروں شہید اللہ دے رستے اندر شہید ہوندے ادھروں اللہ جنت حقدار بنا دیندے نے پر ابو ہریرہ بڑی عجیب گل کر رہے ہو اے حضرت ابو ہریرہ فرماندے نے اوے بیلیا اے جڑا شہید ہے اے رحمان نو راضی کرن واسطے شہید نہیں ہویا اے لوکاں نو راضی کرن واسطے شہید ہویا اے لوکاں نو راضی کرن واسطے شہید ہویا لوکاں دے اندر میری بلے بلے ہو جاوے لوکی راضی ہو جان لوکی کہن یار بڑا بہادر ہے لوکی کہن یار بڑا دلیر ہے جڑا کسے کولوں ڈردا کوئی نہیں کسے کولوں ڈردا کوئی نہیں مسلمانوں حضرت ابو ہریرہ فرماندے نے انہاں تیناں بندیاں تو جہنم دی اگ دا اللہ آغاز فرمان گے جہنم دی اگ دا آغاز انہاں تیناں بندیاں تو کیتا جائے گا مسلمانوں اللہ دا واسطے نماز پڑھیا کر لوکاں نو دکھان واسطے نہیں صدقہ کریا کر لوکاں نو دکھان واسطے نہیں نیکی دا جڑا بھی کام کرنے لوکاں نو دکھان واسطے نہیں کرنا لوکاں نو راضی کرن واسطے نہیں کرنا بلکہ رحمان نو راضی کرن واسطے کرنے رحمان نو راضی کرن واسطے کرنے شیطان نو راضی کرن واسطے نہیں کرنا مسلمانوں اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی سیدنا حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ بیان فرما دینے اللہ اکبر اللہ اسی مسیح دجال دا ذکر کر رہے ہیں اسی نبی پاک دے چاند صحابہ کٹھے ہو کے دجال دا ذکر کر رہے ہیں اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا بیلیوں دجال نالوں بھی زیادہ مینوں ایک چیز دا ڈر لگ دے ایک مخفی شرک ہے پوشیدہ شرک ہے جس چیز دا مینوں ڈر لگ دے صحابہ کہندے نے سونیا او کیڑا ڈر ہے او کیڑا شرک ہے فرمایا ریاکاری والا شرک ہے ریاکاری والا شرک ہے ایک بندہ نماز پڑھ رہا ہوئے گا تے کوئی بندہ ان دی طرف ویکھے گا تے او جناب او بندے وال ویکھے گا تے نماز لمبی کر چھڑے گا انہوں دکھان واسطے ریاکاری کرن واسطے نماز پڑھدا ہوئے گا نماز لمبی کر چھڑے گا مسلمانوں اللہ اکبر اللہ دی قسم اٹھا کے کہنا وا اپنیاں نیکیاں برباد نہیں کرنیاں اپنیاں نیکیاں برباد نہیں کرنیاں اپنے صدقے خیرات برباد نہیں کرنے کسے یتیم دے نال اللہ خدمت کرنی گے کسے یتیم دی حوصلہ افزائی کرنی گے کسے یتیم نو راشن دینے کسے غریب نو راشن دینے ویڈیو بنا کے نیٹ دے نہ سٹیا کرو اللہ اکبر اللہ کسے غریب دے نال اللہ دی قسم کسے غریب دے نال محبت کرنی گے کسے غریب دا خیال کرنے وہ دے جناب ویڈیو بنا کے فیس بک تے یوٹیوب تے نہ سٹیا کرو مسلمانوں اللہ اکبر اللہ دے نبی فرما دینے صدقہ کرو سجے ہاتھ نال کرو تے کھبے نو پتہ ہی نہ لگے کھبے نو پتہ ہی نہ لگے